جناب حذیفہ شہباز حفظہ اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ مہمانان گرامی شعراء کرام تشریف لا چکے ہیں۔ میں آپ کے درمیان اور ان کے درمیان زیادہ دیر حائل نہیں ہوں گا، مختصر سے ایک دو نعت یا کلام انتہائی مختصر وقت میں آپ کے سامنے رکھوں گا۔ اللہ تعالی ہم سب کا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ میرے آقا دیاں صفتاں، میرے آقا دیاں صفتاں او پیا کرتا زمانہ میرے آقا دیاں صفتاں او پیا کرتا زمانہ میرے آقا دیاں صفتاں او پیا کرتا زمانہ سب سوگنے جو سوگنا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں اور رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا جیویں حسن خزانہ میرے آقا دیاں صفتاں اور کیوں آنکھاں میں چن ورگا جگ جاندا سارا کیویں آنکھاں میں چن ورگا جگ جاندا سارا جنوی لوگو آقا دا دیوانہ میرے آقا دیاں صفتاں او پیا کرتا زمانہ سب سوگنے جو سوگنا حسنین دا نانا اللہ اللہ۔ اور میں اپنے پیغمبر دی نبوت تے رسالت دا تذکرہ کردہ چلا جاواں بڑی محبت نال ایک دو نعتیاں کلام میرے پیغمبر علیہ السلام دا مقام ایک فرد دا نبینا ایک ذات دا نبی نہیں ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی نہیں ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی نہیں ساڈا نبی دے واللہ میرا نبی دے واللہ کائنات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی نہیں میرا نبی دے واللہ کائنات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی نہیں اور مغدود جئی نبوت تھوڑی جئی نبوت سونا نہیں لے کر کے آیا مننا پوے گا مینو مننا پوے گا مینو دن رات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی نہیں ساڈا نبی
کائنات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی نہیں۔ السلام علیکم۔